ابراہیم علیہ السلام نے کمال دی بات کیتی ہے، اللہ دی پہچان کرائی، اللہ دا تعارف کرایا۔ وَإِذَا مَرِضْتُ، جدوں میں بیمار ہو جانا۔ حالانکہ بیماری دا مالک کون ہے؟ صحت دا مالک کون ہے؟ انداز ویکھو اللہ نال محبت دا، انداز نوٹ کرو اللہ نال پیار دا۔ بیماری دی نسبت اپنے وال کیتی ہے، شفا دی نسبت اللہ وال کیتی ہے۔ بیماری دی نسبت اللہ وال نہیں کیتی، اللہ دا ادب ہے، اللہ دا پیار ہے، اللہ دی محبت ہے۔ وَإِذَا مَرِضْتُ، جدوں میں بیمار ہو جانا، جدوں میں اے نہیں کیا جدوں میرا اللہ مینوں بیمار کر دیندا ہے تے آپے ہی شفاواں دیندا ہے، تو گل ایویں ہے نا۔ لیکن اللہ سونے دا ادب کنا کیتا ہے، اللہ پاک دا ادب تے احترام کنا کیتا ہے۔ وَإِذَا مَرِضْتُ، جدوں میں بیمار ہو جاواں، جدوں میں بیمار پہ جانا، فَهُوَ يَشْفِينِ، او اللہ ہی مینوں شفاواں عطا کردا ہے۔ جدوں میں بیمار ہو جانا، اے نہیں کیا جدو اللہ مینوں بیمار کر دیندا ہے تے آپے ہی شفا دیندا ہے۔ اذا مرضت، جدو میں بیمار ہو جاواں، جدو میں بیمار پہ جاواں، فَهُوَ يَشْفِينِ، او اللہ ہی مینوں شفا عطا کرن والا، او خالق شفا عطا کرن والا اللہ۔ اللہ اللہ ایسا پیار کر اپنے اللہ نال، ایسی محبت کر اپنے مالک نال، ایسا پیار کر اپنے مالک نال، تیری چولی اٹھے تے اللہ دے سامنے، تیرا ہاتھ اٹھے تے اللہ دے سامنے، اللہ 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 تیری زبان لق میں گائے تے اللہ ذوالجلال دے گائے۔ خالقا تیریاں نے سب مہربانیاں، مالکا تیریاں نے سب مہربانیاں، خالقا تیریاں نے سب مہربانیاں۔ اللہ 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 مولا تیری شان نرالی، نبی ولی سب تیرے سوالی۔ مولا تیری شان نرالی، نبی ولی سب تیرے سوالی۔ جیڑا تیرے در تے آوے، موڑے اونوں کدے نہ خالی۔ جیڑا تیرے در تے آوے، موڑے اونوں کدے نہ خالی۔ اساں بھی خالی جانا لئیو، تو ہی خیراں پانیاں، مالکا تیریاں نے سب مہربانیاں، خالقا تیریاں نے سب مہربانیاں۔ اللہ تیری شان نو ویکھاں، چک دے کل جہان نو ویکھاں۔ جیڑے تیرے دین تو کٹ گئے، علی عمر عثمان نو ویکھاں۔ مالکا تیریاں نے سب مہربانیاں، خالقا تیریاں نے سب مہربانیاں، مالکا تیریاں نے سب مہربانیاں۔ جناب ابراہیم علیہ السلام اللہ نال پیار دا اظہار پہ کر دینے۔ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ، جدوں میں بیمار ہو جاواں میرا مالک ہی مینوں شفاواں عطا کردا ہے، او میرا اللہ ہی مینوں شفاواں عطا کردا ہے، او میرا مالک مینوں تندرستیاں عطا کردا ہے۔ مسلمانوں اللہ نال پیار ہوئے تے ایسا، اللہ پاک نال محبت ہوئے تے ایسی۔ ہن ذرا اگلا جملہ سن لو، ابراہیم علیہ السلام دی گل سنیے، ہن موسیٰ علیہ السلام دی گل سن لو، جناب کلیم علیہ السلام دی آواز سن لو۔ اللہ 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 پاک نال محبت دے انداز کیسے، اللہ پاک نال پیار دے انداز کیسے۔ جناب سیدنا موسیٰ علیہ السلام کو آسا ہے، ہاتھ اندر سوٹا پکڑے آئے، مال کے کائنات والو سوال آیا۔ اللہ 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 مسلمانوں پتوں کی والو اردا گرتوان والو مال کے کائنات دا سوال آیا۔ وَمَا تِلْكَ بِيَمِينِكَ يَا موسیٰ، وَمَا تِلْكَ بِيَمِينِكَ يَا موسیٰ،
اللہ کریم نے فرمایا، مالک جلیل نے فرمایا، اے میرے پیارے موسیٰ تیرے ہاتھ وچ کی ہے؟ ہاتھ وچ کی سی؟ مختصر جا جواب ہے، قال ہی عصاش، یہ میرا عصا ہے۔ جواب مکمل ہو گیا۔ اللہ نال محبت وے کتنی ہے، جیدے نال پیار ہوئے او دے نال گلاں کرنو جی کردا ہے، جیدے نال محبت ہوئے او دے نال گلاں بڑھان نو جی کردا ہے، او دے نال ہم کلام ہون نو جی کردا ہے۔ جواب تے اینا ہی سی، ہے یا عصاش، اللہ جی یہ میرا سوٹا ہے، اللہ جی یہ میرا آسا ہے۔ اگلی گل تے اللہ نے پوچھی نہیں، اے میرے موسیٰ سوٹے نو کی کرنا ہے، آسے نو کی کرنا ہے، یہ تے اللہ نے پوچھی ہی نہیں۔ موسیٰ علیہ السلام نے اپنے کولوں ہی گلاں شروع کر دیتیاں، جی کردا ہے سونے رب نال ہور گلاں کریے، جی کردا ہے سونے اللہ نال ہور گلاں کریے۔ اللہ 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 مسلمانہ پٹک سجدہ چٹک سجدہ نہ کریا کر، کچھ سجدے اندر 4 تسبیحاں بھی اللہ دیاں پڑھیا کر، سبحان ربی الاعلی، سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی، سبحان ربی العظیم۔ رکوع جا کے مالک دیاں تعریفاں کر، سجدے جا کے اللہ دیاں تعریفاں کر، سجدہ لمبا کرن دیاں کوشاں کر، رکوع لمبا کرن دیاں کوشاں کر، اپنے کریم دیاں صفتاں کرن دیاں کوشاں کر، اپنے اللہ نال پیار دیاں گلاں کر، اپنے مالک نال پیار دیاں گلاں کر، جان چھڑان والی گل نہ کریا کر، نگ پورے کرن والی گل نہ کریا کر، رکعتاں پوریاں کرن والی گل نہ کریا کر، نماز اندر اپنے کریم نال پیار دیاں گلاں کریا کر۔ جناب موسیٰ علیہ السلام نو اللہ نے پوچھیا ہے، اے میرے موسیٰ تیرے ہاتھ وچ کی ہے؟ جواب تے نہیں بندا سی، ہی عصاج، اللہ جی اے میرا سوٹا ہے۔ جناب موسیٰ چپ نہیں کر رہے، گلاں بڑھائی جا رہے نے، کیوں؟ اللہ پاک نال گلاں کرن دا مزہ آندا ہے۔ قال ہی عصاش، اللہ جی اے میرا سوٹا ہے، اتوکا علیہا، میں دے نال نا انج ٹیک لا کے کھڑا ہو جانا، وَأَحُشُّ بِهَا عَلَىٰ غَنَمِي، بکریاں واسطے پتے بھی جھاڑ لینا، وَلِيَ فِيهَا مَعَارِبُ أُخْرَىٰ، اللہ جی میں سوٹے تو اور بھی کئی کم لے لینا، کوئی کتا بلا بھی سامنے آ جاندہ ہے، کوئی سپ سپونگلی سامنے آ جاندہ ہے، اور بھی کم لینا۔ حالانکہ اے گلاں تے اللہ نے پوچھیاں ہی نہیں، بس اللہ نال پیار ہے کہ جی کردہ ہے گلاں رب نال ہور کراں ہور کراں ہور کراں۔ اللہ جی یہ میرا سوٹا ہے، میں یہ نال نا ٹیک لا کے کھڑا ہونا، تھک تھک جاواں تے ٹیک لا لینا، تے بکریاں واسطے میں پتے پتے بھی جھاڑ لینا، تے ہور بھی اللہ جی میں سوٹے کو، کیوں بھی یہ گلا اللہ نے پوچھیاں نے؟ اللہ نے پوچھا سوٹا کی کرنا ہے، اللہ نے پوچھا پتے کا دینا جھاڑنا ہے، بس رب نال پیار دی دلیل ہے، اللہ نال محبت دیاں گلاں کرنو جی کردا ہے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ حضرات سنیے، تینوں بھی لطف آئے سجدے اندر جا کے جدو مالک نو کہے سبحان ربی الاعلی۔ خلیفہ ہارون رشید ایک نکرانی بڑی سیانی سی، تہجد پہ پڑھے تے تہجد پڑھ کے نا دعا پہ کرے، یا اللہ جڑا تینوں میرے نال پیار ہے نا دی برکت نہ مینوں معاف کر دے، مینوں جنت عطا کری۔ خلیفہ ہارون کتے گزر رہے سے کنی آواز پہ گئی، انہیں سن لیا، مائی کیوں جی گلاں کر دی؟ صبح ہوئی نہ بلا لیا، بی بی راتی کی دعا کرن رہی سے، یا اللہ جڑا تینوں میرے نال پیار ہے دی برکت نہ مینوں معاف کر۔ تینوں پتا رب نو تیرے نال پیار ہے؟ کہندی ہاں مینوں پتا ہے، جے میرے نال رب نو محبت نہ ہوندی رب نے مینوں راتی جگانا ہی نہیں سی، مینوں جگا کے مسلے تے کھڑا کیتا ہے، اس بات دی دلیل ہے کہ میرا مولا میرے نال پیار کردا۔ جے رب نو پیار نہ ہوندا انہیں مینوں سجدے دی توفیق ہی نہیں سی دینی۔ میرے مالک نو میرے نال پیار ہے تے مینوں اللہ نے سجدے دی توفیق عطا فرمائی۔ اور نمازیا تو نماز پڑھنے اس مالک دا شکریہ ادا کریا کر، اللہ تیرا شکر ہے مینوں سجدے دی توفیق عطا فرمائی، اللہ تیرا شکر ہے مینوں نماز دی توفیق عطا فرمائی، ورنہ کتنے تین ٹائم کھانا کھان والے بے نماز پھر دیں، رب دیاں نعمتاں تے عیاشیاں کرنے والے بے نماز پھر دیں، اللہ دا رزق کھانے والے بے نماز بے دین پھر دیں۔ میراسیاں تو پیسہ لٹائے گا، شرابیاں تو پیسہ لٹائے گا،
پنگیاں چرسیاں تو پیسہ لٹائے گا، اللہ دے دین تے نہیں لائے گا، اللہ نے توفیق ہی نہیں دیتی، او دا پیسہ اللہ نے قبول ہی نہیں کیتا۔ اللہ اللہ بختاں والے لوگ نے، نصیباں والے لوگ نے جنہاں دا پیسہ اللہ اپنے دین واسطے قبول کر لیندا ہے، اپنے گھراں واسطے قبول کر لیندا ہے، اپنی ماڑی مخلوق واسطے قبول کر لیندا ہے۔ اللہ اللہ حضرات گرامی، اللہ نال محبت، والذین آمنوا اشد حبا للہ، اللہ دی محبت دیا گلا سنو۔ ایک صحابی آیا نبی پاک نو عرضاں کردا ہے، متسا یا رسول اللہ، اللہ دے نبی جی قیامت کدوں آئے گی؟ آپ نے فرمایا ما عادت لہا، بڑے سوال کرنا ہے قیامت دے بارے، قیامت کدوں آئے گی؟ تو بھلا یہ دس بھی قیامت دی تیاری کی کیتی ہو؟ بڑیاں نیکیاں کما لیاں ہی، بڑے عمل کما لئی، کی تیاری کیتی قیامت دی؟ بس دسنا تو کہندا جی نہ بہتیاں نمازاں نے، نہ بہتے سجدے نے، نہ بہتے روزے نے، نہ بہتیاں زکاتاں نے، بس اللہ نال پیار ہے تے رسول نال پیار ہے۔ میں سوال تاں کیتا ہے قیامت کدوں آئے گی کہ سونیا تہاڈا دیدار تے ہو جاندا ہے، اللہ نال وی پیار ہے، اللہ دا دیدار قیامت تو پہلے ممکن نہیں۔ میں تاں پوچھیا قیامت کدوں آئے گی؟ قیامت آئے گی تے اللہ دا دیدار کران گے، قیامت آئے گی تے اللہ دا درشن کران گے، قیامت آئے گی تے اللہ دا دیدار کران گے۔ میں تائیں تے سوال کیتا ہے متسا یا رسول اللہ، جمعہ پڑھنے واسطے آن والے نصیباں والے ہو، اے بختاں والے لوگوں سن لو۔ اللہ اللہ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا پروانہ کہندا سونیا بہتیاں نمازاں کوئی نہیں، بہتے روزے کوئی نہیں۔ اللہ اللہ مینوں نہ نمازاں تے مانے، نہ روزیاں تے مانے، نہ زکاتاں تے مانے، بس اینا کو ہے ڈیوٹیاں اللہ دیاں ادا کیتیاں نے، اپنے مالک دے فرض ادا کیتے نے۔ سونیا میں تاں پوچھیا ہے قیامت کدوں آئے گی؟ اللہ دا دیدار کرنا چاہنا، اللہ دی زیارت کرنی چاہنا، اللہ پاک دا چہرہ دیکھنا چاہنا، اس مالک دا دیدار کرنا چاہنا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پاک نبی نے فرمایا المرء مع من احبا، المرء مع من احبا۔ سن لے قیامت دا سوال کرنے والے آ، جیڑا بندہ دنیا تے جیدے نال پیار کرے گا قیامت نو او دے کول ہوئے گا۔ ایک کلیہ قاعدہ یاد کر لو، دنیا تے بندہ جیدے نال پیار کردا ہوئے گا قیامت نو او دے تے جی اللہ نال پیار ہے تے پھر اللہ دے عرش دا سایہ مل گیا کہ نہیں؟ اللہ اپنا قرب عطا فرمائے گا۔ اوے آ میرے نال پیار کرنے والے آ، اوے آ میرے نال محبتاں کرنے والے آ، اوے آ راتی اٹھ کے میرے نال پیار کرنے والے آ، پنج ویلے میری بارگاہ چ حاضری دین والے آ، پنج ویلے میرے دروازے تے چکن والے آ میرے سامنے آ تینوں اپنا دیدار کراواں، آ تینوں اپنی زیارت کراواں۔ اللہ نور دا 70,000 پردہ چک کے اپنا دیدار کرائے گا۔ کنوں کرائے گا؟ جڑا اللہ دی عبادت مزے لین والا، اللہ دی نمازاں دی ادائیگی کرنے والا، اللہ دا دیتا مال اللہ دے رستے اندر لٹانے والا، اللہ ذوالجلال دا فرمان سینے لا کے 8 گھنٹے 10 گھنٹے 12 گھنٹے دا روزہ نبھان والا، مالک اپنا دیدار کرائے گا، اللہ اپنی زیارت کرائے گا۔ اللہ اللہ المرء مع من احب، نہ ڈوما نال پیار کرنا، نہ گویاں نال پیار کرنا، نہ بینڈ واجیاں والے نال پیار کرنا، اللہ اللہ نہ ٹک ٹاکراں نال پیار کرنا، نہ فیس بک تے نچن والے نال پیار کرنا، ورنہ قیامت نے انہاں دا ساتھ ملے گا۔ اللہ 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 دے رسول نال پیار کرو گے، اللہ قیامت نو اپنے محبوب دا ساتھ نصیب فرمائے گا۔ اللہ پاک اپنے محبوب دا ساتھ نصیب فرمائے گا۔ اللہ اللہ تاں تے میں پاکستان دی گلی گلی کہہ رہے ہیں، جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا، جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا۔
عرش فرشتے مشرق مغرب جگ سارا، عرش فرشتے مشرق مغرب جگ سارا، ہر پاسے پرچار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا، جے کرنا دیدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا۔ امیر غریب تھے گورا کالا جو بھی ہے، امیر غریب تھے گورا کالا جو بھی ہے، ہر کوئی حبدار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا۔ صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، اللہ کرے ساڈا ایمان بھی اللہ نو پسند آ جائے۔ اللہ اللہ عمرے تے گیا سا، جدے والا میری تقریر رکھ لی، جدے تقریر کرن جا رہے ہیں رستے اندر گنگنان لگ پیا، جملہ بن گیا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، بھئی جنتی ہر یار مدینے والے دا، جنتی ہر یار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا، جے کرنا دیدار مدینے والے دا۔ اللہ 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 حضرات گرامی جملہ بڑے پیار والا ہے، تیرے حج نماز روزے بندے آئے کس کارے، جے نہیں طریقہ کار مدینے والے دا بن جاتا بیادار مدینے والے دا۔ اللہ اکبر کبیرہ، اللہ پاک نال پیار کرے کر، اللہ اپنا قرب عطا فرمائے گا، مدینے والی سرکار نال پیار کرے کر، اللہ آمنہ دلال دا ساتھ عطا فرمائے گا۔ میرے پاک نبی نال پیار کرے۔ میرا ایک موضوع ہے جنت میں نبی کا ساتھ کیسے ملے گا، نیٹ تو نکال کے سن لینا۔ 5 حدیثاں میں نبی پاک دی شان، 5 حدیثاں حضور دیاں بیان کیتیاں نے، عمل بیان کیتے نے، اے عمل کریں حضور دا ساتھ ملے گا، اے عمل کریں حضور دا ساتھ ملے گا۔ حضرات آپ نے فرمایا جڑا میرے طریقے نال پیار کرے، میری سنت نال پیار کرے گا، ایویں سمجھو جو میرے نال پیار کیتا ہے، جیڑا میرے نال پیار کرے گا اللہ جنت میرا ساتھ عطا فرمائے گا، اللہ جنت میرا ساتھ عطا فرمائے گا۔ اللہ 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 آقا دیاں جننے اپنائیاں سنتاں، جنت وچ سونے دے او نال ہوئے گا۔ آقا دیاں جننے اپنائیاں سنتاں، جنت وچ آقا جی دے نال ہوئے گا۔ ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا، ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا، بڑا او دا رتبہ کمال ہوئے گا۔ جدوں رب نفسی پکارے ہون گے، تھاؤں تھائیں کمب دے پسارے ہون گے، پر اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو، اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو اس امت دا اوتھے بھی خیال ہوئے گا۔ اللہ دے پیارے سونے لاڈلے حبیب نو امتی دا اودوں بھی خیال ہوئے گا۔ سنت رسول نال پیار کر لو، پیار نال سینے ٹھنڈے ٹھار کر لو، سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے۔ پانی حوض کوثر دا ملے پین نو، پانی حوض کوثر دا ملے پین نو، پلان والا آمینہ دا لال ہوئے گا۔
پانی حوضے کوثر دا ملے پین نو پلان والا آمینہ دا لال ہوئے گا آقا دیاں جننے اپنائیاں سنتاں جنت ویچ آقا جی دے نال ہوئے گا اللہ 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 آقا جی دے میرے پاک نبی دے نال جنت رہنا چاہندے ہو آپ دا ساتھ چاہندے ہو پھر آپ نال پیار کریا کرو آپ دے طریقے نال پیار کریا کرو آپ دیاں پیاریاں سنتاں نال پیار کریا کرو اللہ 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 حضرات آج دے خطبے اندر میں بات کرنی ہے اللہ دے پیار دی اللہ دی محبت دی بات کرنی ہے والذین آمنوا اشد حبا للہ میرے پاک نبی دے صحابہ دا قافلہ سفر تو آیا ہے جدو سفر تو صحابہ دا قافلہ واپس آیا آپ نے ردا دے سفر سنی نا اللہ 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 میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کارگزاری سناؤ بھئی کارگزاری سناؤ کی حالات و واقعات بھی تھے صحابہ نے کارگزاری سنائی ایک صحابی کہندا یا رسول اللہ اجازت ہوئے تو میں ایک گل کرنی ہے فرمایا بول بھئی تو کی گل کرنی کہندا جی جیڑا تساں ساڈا امام بنایا رستے چ نمازاں پڑھاندا سی نا او دے بارے میں شکایت کرنی ہے بول بھئی کی شکایت ہے آقا جی جدو عشاء تے فجر دی نماز یا فجر دی نماز پڑھاندا لمبی سورت پڑھ لیندا کوئی بھی سورت پڑھ لیندا تے نال شروع کر دیندا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد آقا جی میں سوال کرنا چاہنا جدو لمبی سورت جو پڑھ لیے تے قل واللہ دا کی فائدہ لمبی سورت جو پڑھ لی الرحمن پڑھ لی سورت ملک جو پڑھ لی سورت قلم جو پڑھ لی نبا جو پڑھ لی حاقہ جو پڑھ لی آقا جی نال سورت قل ہو اللہ پڑھنا کی مطلب ہے اللہ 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 اپنے فرمایا بلاؤ اپنے امام نو بلایا گیا ہاں بھی بیلیا آہاں ادھر تیرے ساتھی کی کہہ رہے ہیں کہندے سی جی تو لمبی سورت پڑھ لیندا سی تو نال شروع کر دو قل ہو اللہ احد اللہ الصمد پڑھو ذرا پڑھ لو بیٹھے دساں سپاریاں دا ثواب کما لیا جی او بیٹھے دساں سپاریاں دا ثواب کما لیا جی اللہ دی قسم نبی پاک نے فرمایا جیڑا بندہ ایک باری قل اللہ سورت پڑھ لیندا ہے اللہ دساں پاریاں دی تلاوت دا ثواب دیندا ہے ساری کائنات دی گل جھوٹی ہو سکتی ہے میرے نبی دی بات سچی ہے ہاں بھائی کیوں پڑھنا سی یا رسول اجازت ہے عرض کرا بول بھئی کہندہ سونے علی انہا صفت الرحمن آقا جی میں اس واسطے پڑھنا کہ اے دے اندر میرے اللہ دیاں تعریفاں نے میرے رحمان دیاں صفتاں نے گل سمجھ آئیے قل هو اللہ احد کہہ دیجئے اللہ ایک ہے اللہ الصمد اللہ بے نیاز اللہ اچھی بولو جی دا معنی اللہ کسے دا محتاج نہیں اللہ کسے دا بھوکا نہیں اللہ کسے دا پابند نہیں او بے نیاز لم یلد ولم یولد نہ وہ کسی دا بیٹا ہے نہ کسی دا مائی باپ ہے وَلَمْ يَكُلْ لَهُ كُفُوًا أَحَدٌ او دا کوئی ہمسر ہی نہیں اس ایک آیت اندر اللہ دیئے تعریفاں نے صحابی کہندہ سونے میں اس واسطے اس صورت نال پیار کرنا اس ساری صورت اندر میرے اللہ دیئے تعریفاں نے میرے رحمان دیئے صفتاں نے میرے اللہ کریم دیئے صفتاں نے لِأَنَّهَا صفت الرحمن اے دے اندر میرے رحمان دیاں صفتاں نے انی احبها آقا جی اس واسطے میں سورت نال پیار کرنا انی احبها میں اس سورت نال پیار کرنا میں اس سورت نال محبت کرنا کیڑی سورت نال یا رسول اللہ ہے تے 114 نہیں 114 سورتیں پیار آلیاں پر اے تے میں نے بہت ہی پیاری لگ دی ہے کیونکہ دے اندر میرے رحمان دیاں صفتاں نے میرے اللہ دیاں تعریفاں نے
ہن فیصلہ سنو نبی پاک دا فیصلہ کیے رحمت کائنات دا فیصلہ کیے کل واللہ نال پیار کرنے والے نو میرے پاک نبی نے کی فرمایا ہے آپ نے فرمایا حبک ایہا ادخلک الجنہ حبک ایہا ادخلک الجنہ او کل واللہ نال پیار کرنے والے آ سن فیصلہ آمنہ دے لال دا سن فیصلہ محمد مصطفیٰ دا سن فیصلہ پوری کائنات دے سردار دا سن فیصلہ پوری کائنات دے سردار دا آمنہ دے لال دا فیصلہ سن لے حبک ایہا ادخلک الجنہ اس صورت دا پیار تینو جنت لے جائے گا بولو ذرا میں کی کیا ہے اس صورت دا پیار ایک کولو اللہ نال پیار کی دی وجہ تو سی بولو بولو کولو اللہ نال پیار اللہ دی وجہ تو کیونکہ اللہ دی صفتانے اللہ دی تعریفانے اللہ اللہ ساتھی اگے آجو ذرا تھوڑا تھوڑا تسی اگے جو دوسری صف والے ذرا پہلی دے آجو اللہ برکت دے جزا دے دروازے کے لوگ تنگ ہو رہے ہیں اللہ توڑا آنا قبول فرمائے اللہ توڑا جمعہ ادا کرنا قبول فرمائے اللہ توڑا قدم قدم قبول فرمائے اللہ روزی رزق کے اندر برکت فرمائے آجو اگے جو حضرات گرامی توجہ فرماؤ ذرا توجہ فرماؤ آپ سرکار نے فرمایا حبک ایہا ادخلک الجنہ اے صورت دا پیار تینو جنت لے جائے گا اللہ سے محبت اللہ سے پیار اللہ اللہ حضرات گرامی توجہ فرماؤ ذرا اللہ نال پیار ہوئے تے ایسا ہوئے اللہ نال محبت ہوئے تے ایسی ہوئے اللہ اللہ پیارے علی پاک دا بھی روزہ ہے سیدہ خاتون جنت فاطمہ الزہراء دا بھی روزہ ہے جناب علی مزدوری کر کے جو لے آئے یا آٹا گندم لے آئے جو لے آئے بی بی فاطمہ نے آٹا پیسے یا توجہ میرے وال سیدہ زہرا نے آٹا پیسے یا اللہ اللہ نبی پاک دی لخت جگر نے آٹا پیسے آئے آٹا گنیا روٹی بنائی آلے روٹی سامنے آئی دروازے تو آواز آئی میں مسکینہ میں غریبہ میں پکھاواں اے نبی دی آل اولاد والے ہو اے نبی دے کر والے ہو میں نو روٹی دے دے ہو جناب علی نے فرمایا بیٹا جاؤ روٹی مسکین نو دے آؤ سیدہ زہرا نے دوبارہ آٹا تیار کیتا ہے دوبارہ آٹا گنیا روٹی بنائی آلے روٹی بنا کے سامنے رکھی ہے نا آواز آئی میں یتیم ہاں میرا کمان والا کوئی نہیں میرے سر تو باپ دا سایہ اٹھ گیا ہے میرا کمان والا کوئی نہیں میں یتیم ہاں میں نو روٹی دیتی جائے سیدہ زہرا فرما دیا بیٹا حسن جاؤ یتیم نو روٹی دے آؤ اللہ اللہ تیسری بار تھوڑا جاٹا بچیا او دا پیڑا بنایا روٹی بنائی حالے کھانی شروع نہیں کی تھی آواز آئی میں جیلوں چھٹ کے آیا قیدیاں اللہ اللہ وطن دور علاقہ دور پکان والا کوئی نہیں کمان والا کوئی نہیں ہاتھ بلے پائی پیسہ کوئی نہیں انہیں جیل کٹ کے آیا سزا کٹ کے آیا قیدیاں مسکینہ روٹی دے دے ہو اللہ اللہ خاتون جنت نے فرمایا جاؤ بیٹا حسین روٹی قیدی نو دے آؤ تینے روٹیاں دا آٹا سی تینے یتیم لے گیا مسکین لے گیا قیدی لے گیا کی دے رستے چ اگلی گل سنو نا روٹی مسکین کھا گیا یتیم کھا گیا قیدی کھا گیا نبی دے خاندان تے قرآن اتر آیا نبی دے خاندان واسطے قرآن آ گیا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا اللہ کہندے ہو میرے سونے کملی والے آ تینوں اپنے پیارے دی گل سناواں اے میرے سونے محبوب اے تاجدار انبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے سونے تینوں اپنے پیارے دی گل سناواں نالے تیرے پیارے نالے میرے پیارے سونے تیرے گھر والے میرے پیار والے میری محبت والے یطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا جڑے اللہ والے نے مسکینہ نو کھلان دے یتیمہ نو کھلان دے قیدیاں نو کھلان دے تے نال کی کہنے نے
इन्नमा नुतिमुकुम लिवजहिल्लाह ला नुरीदु मिनकुम जज़ाअन वला शुकुरा। ए खान वालों, यतीमों, मस्कीनों, असा तानू नंबर बनाने वास्ते नहीं खिलाया, शुक्रिया अदा करवाने वास्ते नहीं खिलाया। नुतिमुकुम लिवजहिल्लाह, असा तानू अल्लाह दे प्यार अंदर खिलाया है, असा ते तुहानू अल्लाह दी मुहब्बत अंदर खिलाया है। जेड़ा रब सानू देंदा है असी ओदे रस्ते अंदर तुहानू खिलाया, जेड़ा रब सानू खिलांदा है पिलांदा है असी ओदे प्यार अंदर तुहानू खिलाया। हजरात गिरामी, अल्लाह दी मुहब्बत है, ये अल्लाह दा प्यार। सुभान अल्लाह, सुभान अल्लाह। मुहब्बत होए ते ऐसी, प्यार होए ते ऐसा। अल्लाह पाक ने सब तो ज्यादा मुहब्बत होनियां चाहिए ने। मैदान ओहद, आखिरी गल सुन लो, खुतबा मुकम्मल करिए। मैदान ओहद, मैदान ओहद, दो साहबी बैठे ने, एक दा नाम साद बिन अबी वक्कास है, एक दा नाम अब्दुल्ला बिन जाश है, कहो रज़ी अल्लाह ताला। दोवें साहबी बैठे ने कट्ठे। साद कहने लगे यार वेले जो बैठे हैं कुछ करिए। उन्हें कहा की तलवार तेज कर लीए। होर की करना, तलवार तक तेज है, होर की करना? कहते यार होर कुछ नहीं, दुआ ही कर लीए, क्योंकि मोमन का सब तो बड़ा हथियार दुआ, सब तो बड़ा हथियार है। मेरे मौला तेरे बंदे तेरियां बंदियां जो जो उमंगा लेके आए पूरियां कर दे। मेरा वीर वकास आया, अल्लाह नू बेटा दे दे, कह दो आमीन। अल्लाह जेड़े साडे बड़े चले गए अल्लाह जन्नत अता कर दे। फैसलाबाद तो या लाहौर तो हाँ लाहौर तो कॉल आई कि मेरी अम्मी फौत हो गई है, दुआ करना अल्लाह जन्नतुल फिरदौस अता फरमा। असी दुआ करांगे इंशाअल्लाह। हजरात सुनिए, कहते जी आप दुआ करिए। हजरत साद कहते पहले मैं दुआ करना, तू आमीन कही, फिर तू दुआ करी, मैं आमीन कहूँगा। चलो भी दुआ करिए। हजरत साद, या अल्लाह कल जंग होनी है, अल्लाह जेड़ा मेरा दुश्मन मेरे सामने आए, अल्लाह जेड़ा दुश्मन मेरे सामने आए मैनू गलबा दई, मैं उहदे ते गालिब आवां, मैं तलवार मार के उहदी तौन ला दियां। मेरे मौला मैनू फतह याब कर दई, मैं मौला जित जावां, मैं तेरे दुश्मन नू कला कमा कर दियां। हजरत अब्दुल्ला कहते आमीन। हुण सुनो अगली। अब्दुल्ला कहते या अल्लाह जेड़ा दुश्मन मेरे सामने आए वो मेरे नाल तगड़ा होवे, मैं ओनू मारा वो मैनू मारे, वो मेरे ते हमला करे मैं उहदे ते हमला करा, आखिरकार वो मैनू मारे, मेरी गर्दन तन तो जुदा हो जाए, मेरे जिस्म दे टुकड़े टुकड़े हो जान, ते क़यामत वाला दिन होए मैं टुकड़े टुकड़े जिस्म लेके तेरी बारगाह चावां, ते तू पूछे फी का या तू पूछे मेरे कोलो अल्लाह अल्लाह अल्लाह, तू मेरे कोलो सवाल करे बीमा ज़ालिक, ओ मेरे अब्दुल्ला तेरा की हाल बने ते क्यों हाल बने, ते मैं कहवां फी का या अल्लाह, अल्लाह जी तेरी खातर टुकड़े करा के आया, अल्लाह तेरी खातर अपने तन दे टोटे करा के आया, अल्लाह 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 ए अरशां वाले या तेरी खातर अपना तन मन धन लुटा के आया। जनाब साद कहते आमीन। मुसलमानों ये अल्लाह नाल प्यार दियां गल्लां ने, ये अल्लाह नाल मुहब्बत दियां गल्लां ने, ये अपने खालिक व मालिक नाल प्यार दियां गल्लां। वल्लज़ीन आमनू अशद्दु हुब्बन लिल्लाह, ईमान वाले अल्लाह दे प्यार अंदर बड़े मजबूत होंदे ने, माल फजूल खर्चियां अंदर जाया नहीं करते, अल्लाह दे दीन वास्ते अल्लाह दे रस्ते अंदर लुटाते ने। अल्लाह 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 वो सारा दिन फेसबुक ही नहीं चलाते, अल्लाह पाक दा कुरान अल्लाह दी बुक कुरान भी पढ़ते ने, अल्लाह दी नमाज भी पढ़ते ने, अल्लाह दे वास्ते रोजे रखते ने, अल्लाह दे रस्ते अंदर खर्च करते ने। अल्लाह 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 क्यों? वल्लज़ीना आमनू अशद्दु हुब्बन लिल्लाह, जो ईमान वाले हैं वो अल्लाह की मोहब्बत में बड़े मजबूत हैं, वो अपने सारे काम धंधे छोड़कर अल्लाह की ड्यूटी अदा करते हैं। अपने सीनियर का डर इतना नहीं जितना रब अकबर का डर है। हजरात अफसर से डरते हो, रब अकबर से क्यों नहीं डरते? अपने रब अकबर से डरो, अपने अल्लाह के सामने झुको, अपने अल्लाह की ड्यूटी का भी ख्याल करो। अल्लाह ताला अमल की तौफीक अता फरमाए। अल्लाह अपने सच्चे महबूब का सच्चा प्यार नसीब फरमाए।